MCQ Studio, it's Islamic multimedia production. سونیا سونے سونے اللہ دے دلدار دیاں کیا باتاں سونے سونے اللہ دے دلدار دیاں کیا باتاں سب نبیاں چوں سب نبیاں دے سب نبیاں چوں سب نبیاں دے سردار دیاں کیا باتاں سونے سونے اللہ دے دلدار دیاں کیا باتاں میرے نبی نے چنیا سی جتے مکڑی نے جالا بنیا سی جنو میرے نبی نے چنیا سی جتے مکڑی نے جالا بنیا سی جتے منگیاں دعاواں امت لئی جتے منگیاں دعاواں امت لئی اس غار دیاں کیا باتاں اس غار دیاں کیا باتاں سونے سونے اللہ دے دلدار دیاں کیا باتاں سب نبیاں چوں سب نبیاں دے سب نبیاں چوں سب نبیاں دے سردار دیاں کیا باتاں سونے سونے اللہ دے دلدار دیاں کیا باتاں عمر صدیق عثمان غنی پاویں شیر خدا دا مولا علی ہوئے عمر صدیق عثمان غنی پاویں شیر خدا دا مولا علی اللہ پاک دسو میرے آقا دے اللہ پاک دسو میرے آقا دے خر یار دیاں کیا باتاں خر یار دیاں کیا باتاں سونے سونے اللہ دے دلدار دیاں کیا باتاں سب نبیاں چوں سب نبیاں دے سب نبیاں چوں سب نبیاں دے سردار دیاں کیا باتاں سونے سونے اللہ دے دلدار دیاں کیا باتاں سون نے رون کلایاں نے پھر تک تک کہندیاں دایاں نے جد سون نے رون کلایاں نے پھر تک تک کہندیاں دایاں نے واہ حلیمہ گائی دے واہ حلیمہ گائی دے کاروبار دیاں کیا باتاں کاروبار دیاں کیا باتاں سونے سونے اللہ دے دلدار دیاں کیا باتاں سب نبیاں چوں سب نبیاں دے سب نبیاں چوں سب نبیاں دے سردار دیاں کیا باتاں سونے سونے اللہ دے دلدار دیاں کیا باتاں سرکار نے کرم کمایا یہ ولنات پڑھن دا آیا سرکار نے کرم کمایا یہ ولنات لکھن دا آیا پھر کیوں نہ
آنکھاں میں شفیع، پھر کیوں نہ آنکھاں میں شفیع، سرکار دیاں کیا باتاں نے، سرکار دیاں کیا باتاں نے، سونے سونے اللہ دے دلدار دیاں کیا باتاں نے، سب نبیاں چوں سب نبیاں دے، سب نبیاں چوں سب نبیاں دے، سردار دیاں کیا باتاں نے، سونے سونے اللہ دے دلدار دیاں کیا باتاں نے،